اب آپ کی سماعتوں کے حوالے جناب محترم حضرت علامہ مولانا حافظ حاجی لال عمران سواگی صاحب وہ استقبال خطبہ فرمائیں گے۔ آپ استقبال کی جگہ کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ بڑی مہربانی، بڑا شکریہ۔ رمضان بھائی نے تھوڑا جا لائٹ نو پیچھا ہٹائے نا۔ گرامی قدر عظیم بندے وفا کریں دن، بڑی مہربانی۔ ہمیشہ رل کے باونا میرے محبوب دے پاک صحابہ دی سنت ہے۔ قدر کرنا لے لوگو، میرے بعد بہو عظیم ہستیاں تشریف فرماہن۔ شہنشاہ نقابت دی دنیا دا عظیم نام برادر محترم بھائی امجد کلیم شہزاد صاحب آپ تشریف لے آ چکن۔ برادر محترم، برادر با وفا شہنشاہ خطابت فاضل نوجوان قبلہ حضرت علامہ مولانا قاری غلام مرتضی سلطانی صاحب آوی تشریف فرمائن۔ قبلہ بھائی حاجی محمد اجاز صاحب نور محمد بھی تشریف لایا ہے۔ ہاتھ بند تے چھوڑو، مہربانی کول آ جاؤ۔ ہاں گواٹھی جدا آندے ودن 1 بجے تمہیں کیڑا 11 بجے آ گیا انہیں کھلوتے ہیں باہر دیاں تے گلے کریں دے۔ بڑی مہربانی۔ اے ویکھیا نے نا امان بول سبحان اللہ۔ ہن مہربانی کرو اس محبت دے نال بالا منظور چاند گھڑیاں اسے محبوب دا ذکر کریے جائیں دے عرشان دے تے ذکر خود خدا بیٹھا کریں دا۔ بابا جی محبت دے نال یک زبان ہو کے جی میں کٹھے ہو گئے ہو انہیں دل رلا کے باواز بلند خان صاحب میں اجے بھی ویکھ رہی ہیں توڑیاں محبتنو تاجدار مدینہ سرور کائنات فخر موجودات احمد مجتبہ محمد مصطفیٰ کریم کائنات دے ذکر دے وہی ٹور کے آئے ہو۔ اللہ سونا صاحب دی حاضری اپنے دربار قبول فرماوے۔ اہلیان علاقہ دی ینگ جنریشن جنہاں نے بڑی محبت نال اس محفل پاک دا اہتمام کیتا ہے، خصوصی تعاون لئی المراج مووی میکر حیدرآباد تو اجاز ساؤنڈ سسٹم جڑے بانی بھی آپ ہیں تے لیٹنگی بھی آپ نے بڑی محبت نال پیار کیتا تے محفل سجائیے۔ ہن گوڑے چھوڑ کے تھوڑی جی دیر واسطے دل مدینے والے محبوب دے نال جوڑ کے تساں درود چ پڑھو تے میں محبت دے نال نوکری شروع کراں۔ اللہ تعالیٰ اویس بھائی دے پیار نے سلامت رکھے۔ بسم اللہ۔ عظیم بندے وفا کریں دن، ان لفظوں تو بلا تاخیر میری نوکری شروع بابا کالا۔ بسم اللہ۔ عظیم بندے وفا کریں دن، نبی تو جندڑی فدا کریں دن، جیڑا سائیں تے درود پڑھ دے فرشتے اس لئی دعا کریں دن۔ بڑی مہربانی، اللہ تھوڑا ذوق سلامت رکھے گی۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی سید الرسل و خاتم الانبیاء والمرسلین وعلی آلہ وصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوا فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ اللہ اکبر۔
ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما چاسا ونجے محبت دے نال باواز بلند لجپال نبی دی ذات دے پڑھو درود پاک الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا رحمت للعالمین رب دیندہ ہے مقصود دا لکھیا او ہر ایک امار منیوے سٹے کھوچ دیوے مصر دشائی ہر حال چ سبار کریوے تے او دے عشق تے پیار دی مسجد وچی ایک چھاتی جدان مریوے سانو نجف خدا تو بعد کائنات چھے ہکو رب دا یار دے سیوے سانو نجف خدا تو بعد کائنات چھے ہکو رب دا یار دے سیوے اے اس سرکار ردی محفل ہے جیندی تسبیح پڑھ دائے اللہ جیندے سجدے کا بنا چھوڑی رب کل کائنات مسلح تے اسا کاش میں اپنی لوگوں عاقبت لئی اس ذات دا پھڑے اے پلہ جائیں جوڑیا نا لتاڑیا ہے ہک رات چیارے شمو اللہ سبحان اللہ گرامی قدر نہایت توجہ بابا رجب علی رجب بڑی محبت دینال تو انا حکم سا رکھن دے ہوتے عرض پیا کرے نا اے اس سرکار ردی محفل ہے جیندی تسبیح پڑھ دائے اللہ جیندے سجدے کا بنا چھوڑی رب کل کائنات مسلح تے اسا کاش میں اپنی لوگ عاقبت لئی اس ذات دا پھڑے اے پلہ جائیں جوڑیا نا لتاڑیا ہے ہک رات چیارے من کھری شاید پوندا ہے بھامے پت ہووے بھامے پان ہووے بڑی پروں دی گل پیش کر رہی ہیں آپ سامنے آئے توجہ بابا جی غور کرے آئے ہمیشہ سیانے بندے تشریف فرما ہو دیریاں تے بائے کے چوکتے چ بائے کے بابا جی بندے آنکھ باندھن میاں ہمیشہ مول چنگی شاید جائندہ اس گال دے ہوتی عقیدہ ہے نا او آخری شعر دے انہوں پتہ لگ سی میں گال دی ابتدا کتھو شروع کی تھی ہے میں گال دی انتہا کتھے گرامی قدر نہایت توجہ میں عرض پیا کرے نا مول کھری شاہدہ لوگ بندہ ہے بھامے پت ہووے بھامے پان ہووے کبھی آٹے بھا نہیں ویک سجدہ بھامے جتنا ستھرا چھان اتھے حسب نسب نو او کئی نو پچھنا بھامے میر یا
پٹھان ہوئے مل رحمت اس دا پاؤندا ہے جینوں سائیں دی جانے گرامی قدر نہایت ہی واجب الاحترام دوستو عزیزو بزرگو نوجوان ساتھیو نہایت ہی اختصار دے نال رب العالمین دی حمد و ثنا دے بعد لکھاں کروڑاں دروداں دے پاک نذرانے تاجدار مدینہ سرور کائنات احمد مجتبی محمد مصطفیٰ محبت نہ بول جا سبحان اللہ لجپال نبی دی ذات دے دروداں دے تحفے پیش کرن دے بعد لوگوں میں رب دے قرآن دے وچوں پنجواں پارا بہت ہی مشہور و معروف آیات بینات کی تلاوت کرن دا شرف حاصل کیتے دعا کرو خالق کی کائنات میں حقیر نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے بعد از بیان اللہ سونا عالم اسلام دے مسلمانوں نو سونا قرآن پڑھ کے سن کے سمجھ کے اللہ حق سچ دے ہوتے عمل کرن دی توفیق عطا فرمائے گرامی قدر نہایت توجہ میں عرض پیا کرینا گئے گزرے دور دے اندر لوگوں جے سانو دین اسلام ملیا تا آمنہ دے لال دے صدقے ملیا اور لوگوں سانو ماہ رمضان ملیا تا آمنہ دے لال دے صدقے ملیا لوگوں سانو ایمان ملیا آمنہ دے لال دے صدقے ملیا سانو سونا قرآن ملیا آمنہ دے لال دے صدقے ملیا آنکھو جے رب رحمان ملیا ہے تا آمنہ دے لال دے گرامی قدر نہایت توجہ گئے گزرے دور دے وچ جس حالات دے وچوں آج امت مصطفیٰ دا گزر بھی ہوندہ ہے بندیا اپنی زندگی دی لکھی ہوئی کتاب دا مطالعہ کر اپنی زندگی دا مطالعہ کر تیری فجر کی میں پہی گزر دیئے اور تیری ظہر تے عصر کی میں پہی گزر دیئے تیری مغرب تے عشاء کی میں پہی گزر دیئے قرآن تو دوریاں کیتیاں تا اساں فرمان مصطفیٰ تو دوریاں کیتیاں تا اساں اذان تو دوریاں کیتیاں تا اساں موڑوی عزت مصطفیٰ دا صدقہ ہے موڑوی لاجپالی مصطفیٰ دا صدقہ ہے جیڑا رب ساڑیاں خطاواں نو بھی لکائی کھلوتا ہے اور ساڑیاں عیباں نو بھی وگرنہ لوگوں جڑے ساڑے حالات ہیں توجہ ہے نا گھبراؤ نہیں چاند منٹ دی حاضری فکر آخرت یہ گل کر کے جڑے محبوب دے در تے ویک گئے جنہ در مصطفیٰ دی غلامی اختیار کی تیئے انہ غلامہ دے وچوں اس غلام دی گل کرنا چاہنا میراج علی راتی بابا جی امام الانبیاء لا مکانت گئے آپ فرمان دیں میں جدہ لا مکانت بھی جنتی سیر آنا کریں دا پیا تے اتھے میں نو کسے دے پیدل ٹورن دی قدمہ دی آہد محسوس ہوئیے تے میں پوچھیا جبریل جی پیارے محبوب فرمایا کیا میں محمد تو پوچھنے بھی کوئی جنتیاں سیرہ ودا کریں دے کوئی لا مکانتیاں سیرہ ودا کریں دے بھائی جان توجہ جبریل ہاتھ بن کی عرض کی تھی سونیا نوکر تیرا ہے غلام تیرا ہے ٹرتا مدینے دی گلیاں دے ویچے قدمہ دی آواز ہے لا مکانہ اس بلال دی گل کر کے اجازت لئی سجے ذہن حاضر ہے تبول سبحان اللہ اللہ نعرہ ایمان و ہندوستان دے قطع علمانیہ نعرہ تکبیر اللہ نعرہ رسالت یا رسول نعرہ خلافت نعرہ حاضری نعرہ اہل سنت گرامی قدر نہایت توجہ بابا جی غور کر رضا حافظ لال عمران حق پاؤ کالونی ویچ رضا حافظ لال عمران قرآن حفظ کر کے بڑھ عالم گیا کیسا کرم رب رحمان یہ آواز سنی لیجیے انداز بیان کر دینا عقل حیران باقی لوگوں نے پیارا لگنا پر رجت یہ جس جان واہ
دریا وعدہ کردیا تے رجب دی ادوار دی بخت بلندیاں تے واہ اللہ پاک اس کا سلامت ہے بڑی مہربانی بڑی مہربانی کشمیری صاحب تواڈی محبت نو سلام ہے تے بابے رجب نو تے ڈھیر سارے سلام ہے محبت نال راضی بیٹھے تو گوڑے چھوڑو چا روزے دارو پیار نال ہاتھ بلند کر کے بولو جا سبحان اللہ گرامی قدر نہایت توجہ بابا جی اختصار دے نال میں عرض پیا کرے نا غور کری یار خالق کائنات نے پنجویں پارے دے اندر اعلان فرمایا گئے گزرے دور دے وچ بابا ذوالفقار حافظ جی میں عرض پیا کرے نا نہایت توجہ خدا نہ کرے سردار ناراض ہوئے سردار دے بوئے تے جامنا پمدائے بھرا ناراض ہو پوے بھرا دے بوئے تے معافی واسطے جامنا پمدائے سجن ناراض ہو پوے اور سجن دے بوئے تے جامنا پمدائے پر بابا جی وارب تیری ذات دے فیصلے کریم کائنات دے صدقے امام الانبیاء دے صدقے جیڑا سا گنہگاراں تے کرم کیتا ہے خالق کائنات نے فرمایا میرے محبوب دے غلاموں جدا میں رب نو ناراض کر پو جدا اپنی جانا تے ظلم کر پو جدا کوئی خطا کر پو فرمایا دعا میں پیا دسینا راہ میں پیا دسینا در در تے دھکے لاون دی لوڑ کائی نہیں در در تے متھے پھنن دی لوڑ کائی نہیں فرمایا عظمت اللہ دعا میں پیا دسینا ادب و احترام دے نال عقیدت دے نال در مصطفیٰ تے آکے کیتی ہوئی خطا دی معافی منگنا تواڈا کم میں تواڈی خطاواں نو معاف کر کے عظیم رتبہ عطا کرنا میں خالق کبریا دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ بڑی مہربانی کرامی قدر میں عرض پیا کرے نا غور کری یار رب العالمین نے فرمایا گنہگارا اے دنیا دا دستور ہے اگر بھائی یہ دنیا دا قانون ہے گئے گزرے دور دے وچ پھرا پھرا نہ لڑ پوے بابا جی سجن سجن نہ لڑ پوے سجن کھاری چو کنارہ کر بننے ایک دیوار گزار کے دوئی دیوار گزار کے تری دیوار جدا کاوڑ مٹھی ہو واپس کھاری چاہے آپ اپنے قول بائے کی اپنے نہیں آئے اپنے خیالات پیش کرنے آئے میاں جڑا فجر نو بھولے شامی گھر آوے اینو بھولا نہیں یقیندہ پر رب دی ذات دا قانون وکھرائے آواز قدرت آئی فرمایا میرا بندہ اے تا تسا دنیا والیاں دے فاصلے ہیں اے تا تسا دنیا والیاں دے خیال ہیں پر جڑا میں رب دا خیال ہے جڑی میں رب دی قدرت ہے فرمایا کوئی 18 سال دا بھولے آوے او دے واسطے بھی میری رحمت دے در کھلنے کوئی 25 سالان دا بھولے آوے او دے واسطے میری رحمت دے در کھلنے کوئی 50 سال دا بھڑا آج بھی دین کا ساری دے نال خطاواں دے وچ عمر گزار کے گناہاں دے وچ عمر گزار کے میرے بوے تے ٹر آوے میں رب دی ذات دا فیصلہ ہے کوئی 85 سالہ نوجوان کوئی 85 سال دا بڑھڑا ساری زندگی فجر تے دوپہر عصر تے مغرب عشاء گناہاں دے وچ گزاری ہے میری نافرمانی وچ گزاری ہے پر میں رب دی رحمت دا در کھلا ہے لا تقنطو من رحمت اللہ میری رحمت نہ امید نہ ہوئے آئزی دین کا ساری دینال در مصطفیٰ تے آکے آئزی دین کا ساری دینال میرے یار دا وسیلہ دے کے واستغفر لهم الرسول لوجد اللہ توابا رحیما یار دا وسیلہ دے کے کیتی ہوئی خطا دی معافی منگنا یار دے امتی دا کم میں دو جہانہ دی کامیابی عطا کرنا میں خالق کبریا تو میاں محمد بخش دی روح تڑپی کھڑی شریف دا تاجدار بولیا آپ فرمان دیں ایک گناہ میرا ماں پیو ویکھے اتے دیوے دیسی نکالا پر لکھ گناہ میرا مالک ویکھے جیڑا پردے پا ونی والا اوے عدل کرے دے
فضل کرے تا ربا بخشے جان اتے میں ورگے مکالے مسلمانوں او دی بارگاہ دے وچوں او دا عدل نہ منگو بلکہ مدینے والے دے صدقے اس رب دا فضل منگو گرامی قدر نہایت توجہ جنہ ترے مصطفیٰ دی غلامی اختیار کی تھی جنہ زہرا دے باپے نال پیار پایا جنہ حسن و حسین دے نانے دے نال محبت اختیار کی تھی اس عظیم جوان دا حال پیا دسینا اس عظیم جوان دی محبت پیا دسینا کیونکہ میرے آقا دا او دربار عاشقہ دا نہ مکھڑا نہ مکھیڑے تے دل ویکھ دے جے او ویکھن تا عاشق دا دل ویکھ دے نہ او مکھڑا نہ مکھیڑے تے دل ویکھ دے جے او ویکھن تا عاشق دا دل ویکھ دے لوگوں در مصطفیٰ دے ہوتے حسن نہیں ویکھے گئے جاگیرہ نہیں ویکھیاں گئیاں مربے نہیں ویکھے گئے اگر یاد کی بارگاہ دی وچ ویکھیا گیا ہے تا محبت اللہ دل ویکھے حضرت سیدنا بلال حبشی پاک توجہ ہے آخری گل یار دی محبت دے ویتے اجازت ایک باری دو میں آپ چاہ کے بول ذرا سبحان اللہ سیدنا بلال حبشی بابا جی امیہ دے کولو وکدے وکاندے غلام توجہ ہے حبشے دے وچوں وکدے وکاندے ہوئے آپ مدینہ صحیح عرب دی سرزمین دے ہوتے آپ پہنچن تے کدی ید اللہ فوق ایدیہم سونے ہتھاں دے تذکرے سونے بول چا یار کدی علم نشرہ سینے دے تذکرے سنے کدی وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحا سونے لباں دے تذکرے سنے حضرت بلال فرماندے میرے دل وچ محبت آئی بھائی جس یار دیاں گلاں دے وچ اتنا لطف ہے اس محبوب دے دیدار دا عالم کے جس محبوب دیاں اداواں یار دیاں گلاں دے وچ اتنا لطف ہے اتنا سواد ہے اس محبوب دے دیدار دے عالم کے حسن بڑی محبت اختصار دے نال میں گل ختم پیا کرے نا آپ فرماندے ہیں ایک دن دا واقعہ توجہ ہے میں نو موقع ملیا ہے ماشاءاللہ سجن آمین اکھیاں ٹھرن خرامہ خرامہ زینت سٹیج بانڈن برادر محترم سرمایہ علیہ سنت زشان خطابت فاضل نوجوان قبلہ بھائی غلام مرتضی سلطانی صاحب انہوں دے نال نال نقابت دی دنیا دا عظیم نام برادر محترم بھائی امجد کلیم شہزاد صاحب تے سلطانی برادران آپ تشریف لائن ویلکم خوش آمدید تے تسی راضی بیٹھے ہو تے تھائیں بیٹھے ہو داکھو جا سبحان اللہ بڑی مہربانی بسم اللہ ماشاءاللہ ماشاءاللہ محبت نہ بول ذرا سبحان اللہ بزرگاں دن جداں گڈی پچھلی چوک وچ آ ونجے نا تے اگلے ڈرائیور نو پتہ لگے گڈی اڈے پہنچ گئی تے مڑو ریس تے پیر رکھ کے تے اپنا ٹائم جڑا ہے نا او کلیئر کرے پورا نہیں کرے نہ چھوڑن والی گل سجن آ گیا محبت نہ بولو سبحان اللہ خیر بھائی منظور نے آیا توجہ میں گل ختم پیا کرے نا حضرت بلال آتا ہے دل دے وچ بڑیاں محبتاں آئیاں بڑا پیار آیا جس نو اجے ڈٹھا نہیں تے او دی گلاں دے وچ اتنا سواد ہے تے اتنی لذت ہے خدا جانے او دے دیدار دا عالم کے اسے گرامی قدر نہایت توجہ اختصار دے نال آؤ غور کرو میں عرض پیا کرے نا حضرت بلال فرماندن میں چل پیا چل دیاں سفر در سفر منزل در منزل کئی ساریا منزلہ طے کر کے آمینہ دلال دی غلامی اج پہنچیاں خاتون جنت دے بابے دے دربار اج پہنچیاں حسن و حسین دے نانے دی بارگاہ اج پہنچیاں جائیں مکھوت ہاتھ نگاہ پئیے جان وی یار دے حوالے ایمان وی یار دے حوالے
محبت محبوب کے نامے لائیاں تے ہاتھ بان کے عرض کی تھی سونا جیڑا رنگ ابو بکر تے چاڑیا نے جیڑی کرم نوازی سونے عمر تے کیتی نے جیڑی عطاواں سونے عثمان تے کیتی نے کملی والے ان اپنا غلام بناؤ چا جنت دا ٹکٹ عطا فرماؤ چا توجہ گرامی قدر نہایتی اختصار دے نال بلال کلمہ پڑھیا یار دی غلامی اختیار کی تھی واپس گل چلدی چلدی امیہ بیمان کولو پہنچیے امیہ دے کولو جدائے پیغام پہنچیا امیہ بلال نوکر تیرا ہے برتا تیرا ہے غلام تیرا ہے پر کلمہ آمنہ دلال دا پڑھ گیا ہے نوکر حسنین دے نانے دا بن گیا ہے امیہ صدیہ بلال آپ قریب آئے پوچھیا دس امیہ خیر تائے امیہ کھن لگا بلال نوکر میرا ہوئے غلام میرا ہوئے آپ پردہ میرا ہوئے کلمہ محمد تو پڑھے گل جڑتی نہیں عاشق مصطفیٰ نے اکھاں دے وچ اکھاں پا کے بڑی محبت نال جڑی گل کیتی ہے فرمایا ظالمہ ہن جان تیرے حوالے آکھو ایمان محمد فرمایا امیہ سن انہیں جان تا جا سکتی ہے پر محمد عربی دا عطا کی تو یا ایمان ضائع ہو سکتا گرامی قدر نہایت توجہ اختصار دنال توجہ امیہ آگ دا چکھا تیار کرایا بڑے بڑے پتھر چوائے لوہے دیا سلاخہ منگوائیاں بھائی مرتضی سلطانی صاحب ہتھا بھی وچ لوہے دیا سلاخہ پر احد احد نارے یار دی ذات دے درود بھی پڑھتا پی آئے سلام بھی پڑھتا پی آئے نغمے یار دے بھی گاندہ پی آئے امیہ مرندہ بھی ہے سینے دے پتھر دیا چٹانہ رکھیندہ بھی ہے پیرن دے لوہے دیا سلاخہ مرندہ بھی ہے پر عاشق مصطفیٰ دی زبان دے اٹھے یہ جملے ظالمہ جان تیرے حوالے ایمان محمد عربی دے امیہ حیران ہو کے پوچھتا بلال ہو کیڑی چیز ہے جڑی تیرے سینے دے وچ رچ گئی ہے ایڈے ظلم کیتن ایڈیاں تکلیفاں دیتیاں تے موڑوی گلاں یار دیاں کرنا ہے حضرت بلال نے بابا جی آنکھیں چاک پا گیا کیا خان صاحب ان سن کے شیر پچا ونجے میں اٹھی کے تینوں سلوٹ کرے سا محبت نال بول ذرا سبحان اللہ امجد بھائی حضرت بلال نے آنکھیں چاک پائی فرمایا ظالمہ اسا دنیا دار نال نہیں لائیاں اسا رب دے یار نال لائیاں اسے گالنو ایک عاشق نے کلم بند کیتا ہے آپ نے للکار کے فرمایا ظالمہ اسا دنیا دار نال نہیں لائیاں اسا تا رب دے یار نال لائیاں ادھے بلال اپنے زبانی محبوب دی گل کیتی ہے عاشق نے کلم چاہیے امجد بھائی للکار کے جری گل کیتی ہے عاشق آتا ہے امیہ ظالم دلان دے سودے کیتے نے اسا دلدار دی خاطر دلان دے سودے کیتے نے رمضان بھائی تھوڑا جا کیمرہ گھما کے چیک کر کیڑا کیڑا میرا تیا ویستا وسے پی اس گل نو سن کے پچا رہی آئے کائنات مولد جملے پیش بھی کرینا عاشق مصطفیٰ نے للکار کے دسیا ظالمہ دلان دے سودے کیتے نے اسا دل دار دی خاطر زمانہ سارا چھڑیا ہے خدا دے یار دی خاطر دلان دے سودے کیتے نے اسا دل دار دی خاطر آخری شیر یار زندہ محبتاں باقی ہن امیہ دا سوال سننا ہے امجد بھائی بلال دا جواب سننا ہے امیہ پوچھدا ہے بلال کیڑی چیز ہے جڑی من وچ رچ گئی ہے امیہ پیاتا ہے بلال نوکر میرا ہووے بردا میرا ہووے کلمہ حسنین دے نانے دا پڑھے گل جڑتی نہیں عاشق نے جڑی گل کیتی ہے فرمایا ظالمہ امیہ دا سوال سن جانے تو میرا وکیا پردہ ہے امیہ آنکھ چھاٹ کلمہ توجہ بڑی مہربانی محبت نال آکھو جو سبحان اللہ امیہ پیادا بلال تو میرا وکیا پردہ ہے امیہ آنکھ چھاٹ کلمہ سلطانی صاحب عاشق جڑی گل کی دیئے فرمایا کمینیاں
میں لیٹیا ہوں انگار تے جمال یار دی خاطر دلاں دے سودے کیتے نے اساں دل دار دی خاطر مسلمانوں جڑا در مصطفیٰ دا سگ بن گیا ہے جڑا در مصطفیٰ دا غلام بن گیا ہے جڑا در مصطفیٰ تے وک گیا ہے نا خدا دی قسم ہے جتھے یار دی رسالت دی گل ہوندی ہے انہاں عاشقاں دی گلاں نال پر جڑا یار دی شان وچ بے ادبی کرے گستاخیاں کرے بھاویں جو وقت دا وزیر اعظم ہوے بھاویں جو وقت دا صدر ہوے بھاویں جو وقت دا بادشاہ ہوے جدوں ناموس رسالت تے غداری کرے خدا دی قسم ٹکے دے مزدوراں دے کولوں جے او چاہے تا کھلے بھی مرا سکدا ہے ان سن کے بچا گئے میں کوئی 302 دا مزدور بنیا بھائی خوش ہو گیا آکھو جا سبحان اللہ اے ساریاں طاقتاں دے ہاتھ دے وچن جڑا یار دی شان وچ زبان درازی کرے مڑ ساریاں شاناں دا او مالک ہی او دا اعلان ہے فرمایا بنے بھی یار دا کھاویں بھی یار دا تے بھوکے بھی یار اے ظالمہ جے یار دا بن کے آسیں دنیا بھی کامیاب ہو سیا آخرت دی منزل بھی کامیاب ہو سیا انہاں عاشقاں دے بارے اقبال علیہ رحمت نے کیا خوب پیغام دیتا جو کی محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں ارے یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں در مصطفیٰ دا سگ بننا تیرا کام ہے تیری خطاواں نو معاف کر کے عظیم رتبہ عطا کرنا خالق کی کبریا دا کام ہے دلی دعائے جڑی محبت دے نال انہاں سجنا نے عظیم و شان محفل سجائیے اللہ انہاں دے ذوق نو سلامت رکھے اللہ انہاں دی محبتاں نو سلامت رکھے جڑے سنگی ٹور کے آئے ہو اللہ قدم قدم دے اتے بے شمار برکتاں دا رحمتاں دا نزول فرمایا آمین واخر دعوانا الحمدللہ رب یہ تھے سرمایہ سنت فخر اہل سنت حضرت علامہ مولانا حافظ محمد لال عمران سواگی صاحب جو بہت ہی اچھا خطاب فرما رہے تھے